ابو۔ ہاں پت۔ کدھر جاؤ دھپ اچ؟ پت، میں آمدا پیاں۔ مڑ وی ابو، ایڈی ڈاڈھی دھپ اے، تے نالے میں ایڈا مزے دا سالن بنایا، بھنڈی گوشت، تے نال روٹیاں وی بنائیاں، نال کچی لسی۔ اج تاں تہاڈی پسند دی ڈش پکائی اے۔ میرا پتر، توں اک واری روٹی لا۔ تے میں نا 5 یا 10 منٹ۔ ہاں۔ کیونکہ میں اک کم میں نکا جیہا میں کر کے میرا پتر ہنے آیا۔ ابو، خیر ہووے، مینوں دسو تاں سہی، کی کم اے، کیہڑے کم جاؤ؟ میرا پتر، کجھ وی نہیں، اک دوست تے اوہنوں ملن جانا تے لازمی ملن جانا۔ دوست تہاڈا گھر نہیں آ سکدا؟ مینوں ایہہ دسو نا ذرا۔ میں جیہڑا دھی والا گھر ہووے نا، اوہ دوستاں نوں گھر نہیں لے آندا، اوہنوں باہر ہی ملدا۔ ابو، مینوں پتہ ہے، اج تیکر تہاڈے بیلی گھر وچ کوئی نہیں آیا۔ ابل کوئی آیا وی ہے تے اوہ اس گیٹ دی باہرلی حدود وچ ہی رہیا ہے۔ ہاں جی۔ تے اس واسطے ابو، اس گل دا تسی، میں تہانوں آکھنا وی نہیں چاہندی تے تسی مینوں دسو وی نہ، مینوں پتہ ہے۔ باقی ایہہ ہے کہ مینوں آپ نا کڑاکے والی جیہڑی نہیں ہوندی بھکھ کڑاکے والی، اوہ لگی ہوئی ہے۔ تے حیدر وی موٹر توں آندا پیا، اوہ منہ ہتھ ٹھڈا کرن گیا۔ اچھا، چلو ٹھیک ہے، آ جاؤ، میں کھانا کھا کے مڑ بھگ جاساں اس ویلے۔ میں حیدر نوں میں سداں؟ حیدر نوں بلا کے لے آ، تے میں جانا جبانا۔ تے آہ جیہڑا منہ ہے نا، اس تے تھوڑا جیہا ہاسا وی رکھیا کرو ہن۔ تے ہن ہسنا میں تاں رکھنا کہ ہن میری دھی خوش ہے، اچھا، تے ہن میں خوش ہاں۔ ابو، ایہہ دسو بھئی، اوہ جیہڑا اگے کلر تسی ہک پاندے آ، اوہ سوہنا تہانوں لگدا ہے۔ مہندی کلر۔ مہندی کلر۔ اوہ مینوں اس دا نام نہ آندا پیا، چلو تسی دس چھڈیا۔ ہاں جی۔ اوہ اگلا سوٹ تاں تہاڈا ہو گیا پرانا۔ میرا دل ہے بھئی ہک مہندی کلر، ہک بلیک کلر تے ہک اندر باہر واسطے چٹا سوٹ ہو جاوے تہاڈا۔ اچھا، اچھا۔ اوہ تن چار سوٹ نا، بھائی تے میں جاساں تے بازاروں لے آساں۔ تے آہ جتی دا وی ہن کوئی نہیں حال ہویا ودا۔ ہن تاں میری دھی جیہڑی ہے نا، میرا تاں اتنا خیال پئی رکھدی ہے یار، مینوں ہر شے دنیا دی بھل گئی ہے، کیونکہ مینوں حیدر اور میری دھی نادیہ، اوہ مینوں پیو سمجھن لگ گئے، جیویں سکا ہوندا ہے۔ اوہ مینوں تاں واہ ہی کائی نہیں، میں کی کراں۔ ابو، تے تہاڈی وی ایہو حسرت آ نا، بھئی اسی تہانوں سکے پیواں والا پیار دیویے، تے تسی وی سانوں سکا باپ بن کے وکھاؤ۔ ٹھیک ہے میرا پتر۔ تے مڑ اسی تہاڈی سکی اولاد، تسی ساڈے سکے والد۔ اچھا، حیدر آپے آ جاسی، توں آ۔ اچھا، آ جاؤ۔ آ جا۔ میں سرکار والی آمدا پیا۔ اچھا۔ جی ہاں۔ بڑی گل ہے۔ اچھا یار، بڑے اچھے مشورے دے لینا توں لوکاں دی عزتاں۔ چاچا مڑ ویکھ لا مڑ، اسے توں مینوں پورے تھیں دے وچ سیاݨا تے عقل مند آہنے۔ اے عقل مند نہیں تے سیاݨا نوں۔ اور؟ توں بے غیرتی کرنا تے کمینگی کرنا۔ کی مطلب ہے تہاڈا؟ کی مطلب نہیں، اک کسے دی عزت نوں ورغلا لینا، اے کمینگی تے بے غیرتی ہے، اے عقل مندی نہیں۔ اچھا، کی نادیہ نوں آہندا رہیا ہے، بس سامان اپنا کنج تے میں تینوں لے کے وگ جاساں۔ کیں تہانوں آکھیا؟ کیں تینوں آکھیا؟ ہاں۔ میری گل سن بس۔ میں، او نادیہ جو غلطی کردی رہی ہے، اوہنوں اپنی غلطی دا احساس ہو گیا۔ اچھا۔ حیدر جو غلطی کردا رہیا، اس نوں اپنی غلطی دا احساس ہو۔ احمد شیر، آئندہ واسطے کن کھول کے سن لا۔ اچھا۔ میں انہاں دے پیو ہوون دی حیثیت نال۔ کیڑا پیو؟ سکا پیو۔ سکا پیو؟ متریا نہیں، اچھا۔ سکا۔ فرما لیو مڑ اس توں بعد۔ تے میں ہن تینوں نہ ایتھے کھلوتا کدے ویکھاں۔ کیوں؟ تینوں میں جتھے ویکھنا نا، میں تینوں گڈ چھوڑنا ای احمد شیر، مڑ اے نہ آکھیں بھائی، انہاں دا پیو۔ اے قبرستان جیڑا ہے محمد شاہ والا، او تساں بھریا؟ سارے بندے انجے آہدن، جے کسے نے کیوے نا میں تینوں مار گھتنا، او آہدن، یار، آ قبرستان توں بھریا آئی۔ جداں او مر جاندا ہے نا، اوداں مڑ پچھے ایہو آہدا ہونا، واقعی انہاں کنجراں بھریا قبرستان۔ انج ہے۔ اپنی اوقات، اپنا جیڑا منصب ہے نا تیرا، مترے پیو والا، اس توں اگاں نہ ودھ۔ خبردار۔ لمٹ وچ رہ۔ خبردار جے میری اوقات اور آئے مترے پیو والا لفظ ہن توں آکھیا۔ تیری اوقات اپنے او مترے اولاد دے دل وچ کوئی نہیں ہے۔ تے توں میرے اگوں آکڑدا پیا، ساواں ہوندا پیا۔ نادیہ نہ تیری سندی ہے تے نہ بھرا دی سندی ہے۔ سندی ہے تاں صرف میری سندی ہے۔ سمجھ آئی ہے نا؟ سندی ہائی۔ نادیہ جداں سندی آئی نا، اوداں سندی آئی۔ نادیہ نوں ہن تسلی ہو گئی ہے۔ کیڑی تسلی ہو گئی؟ کہ جناب دے ضمیر دا، اچھا۔ جناب دے نیت دا، جناب ہر شے دی، جناب ہن تسلی ہو گئی ہے۔ بھئی جتنا ہک توں بے ضمیرا انسان تے گندا انسان ہے نا، ایڈا میرے خیال ہے اس ساڈے شہر وچ کوئی نہیں۔ ہک فون کرن دی دیر ہے، فون کراں نا تے سارا کجھ چھڈ کے تے ایتھے میرے قدماں چ ہووے۔ نمبر ہی بلیک لسٹ چ لا، خبردار جے ایندے واسطے توں میری دھی نوں فون نہیں کیتا تاں۔ کرنا ہی جو نوں ہوندا نا، توں او کر چا۔ ہن تیرا میرا اگے آ، ہک ہور چوہدری بنیا تے او بڑا سردار بنیا تے میں روکن لگا۔ اوندا منہ میں بھنیا تے ہن رہ گیوں توں متریا۔ ہن تیرا منہ میں بھن کے وکھائیساں گیا۔ میں تینوں سارے جہان وچ نا منہ وکھاون دا نہ چھڈساں۔ اے میرا وی چیلنج ہے تینوں۔ ڈک لویں ہن ڈکیندی ہے تاں۔ ٹھیک ہے ماسی، تیری وی ضد ہے نا۔ ہن تینوں میں انج بنیساں، توں ساری زندگی یاد رکھسیں بھئی کسے دی عزت نوں چھڑیندا نہیں تے نہ کسے عزت دا مندا منگیندا۔ اے احمد شیر تیرا میرا وعدہ ہویا۔ جے توں ہنے نال مارن لگ گیا، وڈے ہویا توں کی کرنا؟ پر توں ویچ چھڈا تاں او چنگا، توں چھڈن وی نہ دیندا مینوں۔ ادو ویکھ، اتنا سارا توں ہے درندہ جیہا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے بس؟ ٹھیک ٹھاک ہے۔ توں سنا؟ کیویں اج؟ آ یار، مریندا ہے بڑا۔ اڈڑے ہوئے ہے نکا جیہا۔ عادتاں بالاں سکھا چھڑیاں سی۔ بس، میں شرمندگی تاں بڑی ہوندی پئی ہے تہاڈے نال گل کرن لگیاں، لیکن او کی آہدے نا بھئی، جیہڑا بندہ غلطی کردا ہے نا، اگر اس دی معافی منگ لوے نا، تے آہدے نیں بھئی او وڈا ہو جاندا ہے۔ بالکل۔ میں تہاڈے نال اگلے دن بد زبانی کیتی۔ تسی حق تے آ، تساں مینوں ٹھیک گل سمجھاون والی کیتی میرے ابو وانگ۔ تے جدوں میں چیز اپنی اکھیں نال ویکھی ہے نا، مینوں اس چیز دے نال بڑا بعد پچھتاوا ہویا کہ میں عباس نال بھی غلط بول بیٹھا۔ میں ابو ہوراں کول بھی معافی منگی ہے تے میں بھائی عباس تہاڈے کول بھی نا سوری کرن آیا۔ حیدر بھرا، انج سوری کائی نہیں کرن دی لوڑ۔ کیوں؟ تینوں سمجھ آ گئی ہے نا؟ جی۔ ہن میں تیرے منہ چوں تاں ابو دا لفظ بھی سنیا۔ بالکل۔ شک نہیں میرے چ، گل ایہہ ہے کہ پیو نوں وی ہن پیو ہی منساں، او میرا سکا پیو۔ بالکل ایویں۔ اوندی وی گلاں تینوں بڑی چنگیاں ہون لگسن۔ جی۔ یار، اسی تاں صرف تہاڈے نال ایہہ گل کردے سے کہ گھر دی عزت جیہڑا نا، او بچ جاوے۔ بالکل۔ ہور سانوں وی کوئی مفاد ہے۔ عباس بھائی، میری اکھیں تے ہائی پٹی بدھی ہوئی۔ میں یقین منو بھئی اپنی بہن تے اپنے توں زیادہ اعتماد کردا ہاں۔ تے خیر چھوٹی ہے، اس کول غلطی ہو گئی ہے، اس وی معافی منگ لئی ہے۔ اسی ہن ابو نال وی رویہ ساڈا بالکل ٹھیک ٹھاک ہے۔ اسی ابو نوں مطلب سکے پیو والی جگہ دتی ہے، مترے پیو نوں۔ او تاں بالکل ہاں جی، تے چنگا کم کیتا، کیوں؟ او تہاڈا فائدہ ہی سوچدا، برا تہاڈا نہیں سوچدا۔ بالکل۔ کیوں متریا ہے تے تاں وی اولاد تاں اسے دی ہو۔ جی، تے میں تہاڈے کول ہی سر توڑ چل کے آیا کہ اک تہاڈے کول سوری کر لواں۔ باقی ایہہ بھئی تساں ہن اک واری تاں ساڈے کول ضرور آونا ہے، تہاڈی روٹی ساڈے ہتھ۔ میں تاں اس توں نہ ہوندا چلے ہاں۔ اگے میں تہانوں اک گل کیتی تے تساں میرے نال لڑ پئے۔ بھئی میرے پیو نال رل کے تے سانوں ایہہ بدنام کریندا۔ لیکن میں تہانوں بدنام کیوں کرنا؟ میں تاں او گندا جیہا بندہ ہے۔ او تاں اج ایڈے اس گھر نوں بدنام کرن لگ گیا تے گندیا کرن لگ گیا۔ اگے اوندی خبراں سارے سنیاں۔ بالکل ایویں گل ہے، مینوں اوندا کاروبار ایہہ۔ مینوں وی پتہ ہے اس بندے دا کہ اوہدا کریکٹر کتنا خراب ہے، لیکن مینوں اپنی بہن تے یقین آ کہ او ایہو جیہے کریکٹر لیس بندے نال نہیں تعلق رکھ سکدی۔ لیکن جدوں میں اپنی اکھیں ویکھیا نا، مینوں تہاڈیاں ساریاں گلاں اگوں آ گئیاں، ابو دی گل، تہاڈی گل کیتی ہوئی اگے آ گئی۔ تے باقی خیر ہووے، انشاءاللہ سارا کجھ ٹھیک ہو گیا ہے، تے تسی اک واری گھر ضرور آنا۔ اللہ خیر رکھے، میں آمساں گیا، ہن کیوں نہیں آواں؟ تسی ٹھیک ہو گئے ہو نا؟ جی۔ تے میں توں آمساں گیا تو۔ چلو ٹھیک ہے بھرا، میں صرف ایہو تہانوں آکھنا۔ چاچے میرے نوں دسیں۔ میں ضرور دسیساں۔ بھئی آ جاسی۔ ہاں، ٹھیک ہے۔ مہربانی۔ میں دعا نوں پیوا نہیں بلا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ چلو تینوں پھڑ لاں، بلا پیا۔ ہیلو۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال؟ خیر، ایہہ کیندے نمبر توں کال کریندا پیا؟ ایہہ جیندا ہی نمبر ہے نا، میری ٹک کے گل سن لے۔ کی تیری گل سناں میں؟ توں جیہڑا وجو وریام بنیا کھلوتا ہے۔ تیری جرأت کیویں ہوئی ہے میرے نمبر تے کال کرن دی؟ چپ کر کے میری گل سن لا۔ جدوں میری سنی آئی نا مڑ منہ وکھاون تاں ناراض سنگیا ہے۔ کی توں کر بکواس، کی بکواس کرنا چاہنا؟ بلیک میل کر لئی اونوں۔ ہیں؟ اونوں ونجا لے۔ او میری دھی، اللہ دے بندے، بلیک میل چغل جان دی۔ تیری دھی ہے۔ او توں کون ہے؟ توں کون ہے؟ کچل جئی۔ تمیز نال تھوڑی گل کر۔ کی بکواس کر، کی آکھنا چاہنا توں؟ میں تینوں آکھنا ایہہ چاہنا، جیہڑیاں توں چالاں کھیڈدا ودا ہے نا۔ اچھا۔ ایہہ میں تیریاں ساریاں ہک منٹ ونجا چھڑنیاں۔ سمجھ آئی ہے نا؟ کی چالاں کھیڈیاں؟ دھی توں پچھیں، ہن جے تیری سکی ہو گئی ہے نا، دھی توں پچھیں کہ اوہ میرے کتنے قریب تے کتنے کلوز آ۔ تے میں سارے جہان دے وچ نا نشامر کر چھڑساں تہاڈی عزت دا۔ میں زیادہ ذلیل کیتا ہویا تاں۔ احمد شیر، بکواس بالکل بند کر۔ میں تینوں ادے سٹیساں، او کیویں، جیویں کسے آکھیا جتھوں پانی نہ لبھے۔ ایہہ میں تینوں جدے جاساں، جاساں ہی سہی نا۔ تے ساری زندگی تسی سارا ٹبر جیہڑے ہو نا۔ ابو، تسی اس دے منہ کیوں لگدے پئے ہو؟ تہانوں کیہڑی ضرورت ہے ایہدے منہ لگن دی؟ اس کتے میرے نمبر تے کال کیتی۔ میں اپنا نمبر کس وجہ توں بند کر کے رکھ چھڈیا ہے؟ بھئی نہ ایندا فون میرے نمبر تے اوسی، تے نہ ایندے میں منہ لگساں۔ دفع کرو، اس the number black list وچ پاؤ تے ڈیلیٹ کر چھڈو۔ میرے پتر، کی بکواس کردا پیا؟ آہندا کی پیا؟ پیا آہندا کہ میرے کول او چیزاں نا، جس میں واضح کر چھڈیاں، مڑ تہاڈی عزت دی دھجیاں اڈ جاسن۔ ابو، میری گل سنو، تہاڈے کول میں چھپاواں تاں بھئی تہانوں کسے گل دا پتہ کوئی نہ ہووے۔ جدوں تہانوں ہر چیز دا پتہ ہے تے میں چھپا وی نہیں سکدی تے نہ ہی میں چھپانا چاہندی ہاں۔ ہین اوہدے کول میریاں تصویراں وغیرہ۔ باقی ایہہ ہے کہ تسی پریشان نہ ہووو، تسی میرے نال ہو نا، تے مینوں کسے دا کوئی خوف نہیں، کوئی ڈر نہیں، کیونکہ میرے موڈھے دے نال موڈھا جوڑ کے کھلوون والا میرا پیو اے، میرا بھرا اے۔ تے باقی اوہدے نال میں آپ گل کرساں کہ میرے پیو نوں کال کرنی چھڈ دے، نہیں تاں میں تیرے بہوں برے پیش ہوساں۔ تیرا میرا جیہڑا ٹائم گزرنا، او بڑا اچھا گزر گیا تے بڑا اچھے طریقے نال گزر گیا۔ اس واسطے توں مینوں بھل جا تے میں تینوں بھل جانا ہے۔ میرا پتر، مینوں ایہہ دس، اگر اس تے بہن کائی نہیں میرا خیال، اگر اس تے بہن ہوندی تینوں قدر ہووے ہا بھئی کسے دی عزت اچھالن دا۔ ابو، واقعی تسی ایندے بارے چ صحیح آہندے آ بھئی ایہہ بندہ دو نمبر ہے، نہیں صحیح۔ اج میں اپنے کناں نال سن وی لیا ہے کہ میں جدوں اوہنوں یا تسی انکار کیتا ہے بھئی نادیہ تیرے نال نہیں چل سکدی، یا اوہنوں اور اوپروں پتہ لگا ہے بھئی نادیہ نوں تاں انہاں روک لیا ہے، یا نادیہ رک گئی ہے میرے توں، یا نادیہ نمبر شمبر بند کر چھڈے، تے اج او اپنا آپ مینوں وکھاون لگ گیا ہے۔ نادیہ پتر۔ بھئی میں نادیہ نوں پوری دنیا تے گندیاں کر دیساں۔ تے میرے گندے ہون توں پہلے پہلے نا اس دا میں ایندا بندوبست کرساں بھئی ایہہ زندگی وچ یاد رکھسی۔ میں میرے پتر تیرے نال ہاں، تے باقی ایہہ میں تیرے پیو ہون دی حیثیت نال میں تینوں ایہہ آہدا پیاں تے میں تیرے نال عنقریب تیری میں شادی کر دیونی ہے۔ بس۔ او ابو، مینوں کوئی نہیں مسئلہ، تسی مینوں کھوہ وچ وی سٹو تے مینوں آمین ہے۔ باقی ایہہ ہے کہ ابو، اک واری حیدر نوں نہ لویا ویڈیو وغیرہ دا، یا او جیہڑا آہندا پیا بھئی میرے کول ایندیاں بڑیاں چیزاں پئیاں تے میں اینوں گندیاں تے کوڑیاں کر دیساں۔ ہور مینوں رولا کوئی نہیں، مینوں بس اپنے بھرا دا رولا ہے۔ حیدر سر پھریا جیا ہے تے میں نہیں چاہندی بھئی میرا بھرا اتھے جا کے اس دے منہ لگے، ایہہ آپس وچ ہتھی بکی پون تے کوئی نقصان ہووے۔ میرا پتر، آخر کوئی بندوبست اوہدا کرنا ہی اساں ہے۔ ابو، کر لیساں، پر اس کم دے وچ اسی حیدر نوں ملوث نہیں کرنا۔ عباس وی ہے، تسی وی ہو، میں وی ہاں۔ اسی تروے مل کے جیہڑا کرنا ہویا، اک دوئے دی رائے نال کرساں۔ ٹھیک ہے میرے۔ تے باقی میں آمدی پئی ہاں اس نوں سبق دے کے۔ احمد شیر، توں بڑے اجڑ چ ہوسیں انشاءاللہ۔ میری زندگی رہی تے میں تینوں دسیساں کہ میرا ناں جیون خان ہے۔ کدی پلان میرا فیل نہ ہویا۔ پتہ نہیں انہاں نادیہ نوں کی پڑھایا ہے، سمجھ نہیں آئی۔ نادیہ، مینوں یقین آ، مینوں پتہ۔ نادیہ، میرا پیار جھوٹا نہیں ہے تے توں ضرور آونا ہے۔ احمد شیر، پیار تاں تیرا واقعی کوئی نہیں جھوٹا، پیار تاں تیرا بہت سچا ہے۔ تے مڑ کیوں انہاں دی گلاں چ توں آ گئی ہے؟ میرا نمبر ہی بلیک لسٹ کر چھڈے۔ میرے نال کیوں نوں گل کردی توں؟ احمد شیر، میں پاگل آں۔ میں بس انہاں دیاں گلاں چ آ گئی، انہاں دے بھڑکاوے چ آ گئی۔ مینوں انہاں تیرے بارے چ بہوں بھڑکایا تے تاں کر کے میں اپنے نمبر شمبر بند کر چھڈے۔ ویکھ نادیہ، میں تیرے نال پر مینوں کی پتہ بھئی میرا احمد شیر میرے واسطے اتنا پریشان ہوسی یا میرے واسطے روندا ڈلاندا ودا ہوسی۔ میں حد توں زیادہ پریشان ہاں، یقین کر جا۔ اے ویہندی پئی اے چلھا۔ اج میں دو دیہاں بعد ایندے چ اگ بالوں گا تے کش کھاؤں گا۔ نہیں تاں میرا ہن پیٹ ایں خالی ہویا پیا، بھکھ توں میرا دل ہی نہیں کردا پیا میں کش کھاواں۔ اچھا، میں آ گئی ہاں نا، میں تینوں کھوا پوا کے مڑ گھر جاساں۔ جے توں آ گئی ہے نا، تے ہن واپس کوئی نہیں توں جاونا۔ سمجھ آئی ہے نا؟ اے جیہڑے ہن نا، اے دشمن میرے، اے تے چالاں کھیڈدے ودے ہن نا۔ مینوں پتہ نادیہ تے میرا پیار سچا ہے، تے نادیہ ضرور ہٹ کے آونا ہے میرے کولوں۔ تے او توں آ گئی ہے۔ ہن میں انہاں نوں وکھائیساں بھئی پیار سچا ہووے تے او کدی وی نہیں ہار سکدا۔ توں میرے نال پیار کردا ہے؟ ہاں، بہت زیادہ پیار کردا۔ بہت زیادہ پیار کردا ہے، ہے نا؟ نادیہ، میں کجھ وی کر سکدا تیرے پیار دے پچھے۔ او تے مینوں پتہ ہے، توں میرے مگر کجھ وی کر سکدا ہے۔ گھٹیا انسان، جس عورت نال پیار ہووے نا، اس عورت دے گھر دیاں نوں فون کر کے اے نہیں آکھیندا بھئی میرے کول نادیہ دا یا اس عورت دا بہت کجھ پیا ہے۔ اگر نادیہ میری نہ ہوئی تے میں اونوں گندیاں تے کوڑیاں کر چھڈساں۔ نادیہ، میں تیری ساری بکواس میں سن لئی آ اپنے کناں نال۔ نادیہ۔ جیہڑی توں بکواس میرے پیو نوں کیتی ہے نا فون تے، میں اپنے پیو دے کول بیٹھی آں، تیری کال کٹن والی وی میں آں۔ سمجھن دی کوشش کر، میں تاں اوویں انہاں نوں دھمکایا، میں کدے کش وی کھاونی آ۔ تے ہن توں ہر چیز نا آرام سکون نال، فیس بک، ٹک ٹاک یا جیہڑی کوئی چیز لبھدی ہے نا، اس تے اپلوڈ کر دے، کیونکہ مینوں کوئی فرق نہیں پوندا۔ اے کملیاں گلاں نہ کر۔ میں آہندی پئی آں تینوں، میں خود آہندی پئی آں، توں میرے نال پیار کردا ہے نا۔ تینوں انہاں ورغلایا ہے نادیہ، کی ہو گیا؟ مینوں انہاں ورغلایا ہے یا نہیں ورغلایا، او اک سائیڈ تے گل ہے، لیکن میں تیرا پیار ویکھ لیا ہے۔ جو تیرے بارے چ لوک آہندے آ نا مینوں، اج میں او اپنے کناں نال سنی وی ہے تے اکھیں نال ویکھی وی ہے۔ احمد شیر، تیرے بارے جو لوک سوچدے نیں، توں مینوں اونج دا بن کے نہ وکھانا، بلکہ اس توں اچھا بن کے وکھانا۔ پر توں او بلیک میلر تے او گندا تے گھٹیا بندہ نکلیا ہے۔ کاش توں میرے پیو نوں فون نہ کیتا ہوندا تے نادیہ تیری ہو وی جاندی۔ لیکن ہن نادیہ تیری نہیں، ہن نادیہ کسے ہور دی ہوسی۔ ہن تیری تاں میں بالکل وی نہیں ہو سکدی، کیونکہ جیہڑا بندہ میری غیر موجودگی دے وچ اتنا کجھ میرے گھر والیاں نوں فون کر کے آکھ سکدا ہے، او کل نوں میرے نال کجھ وی کر سکدا ہے۔ باقی توں میرے نال پیار کردا ہے نا، ہک تاں توں ایہہ چول ماری تے دوسری، جس عورت نال بندہ پیار کردا ہووے یا جیہڑی عورت تہاڈے نال پیار کردی ہووے تے تہاڈے تے بھروسہ کردی ہووے، تہاڈے بھروسے دے سر تے تہانوں ملن آ جاوے، تے اوہدیاں گلاں دوستاں چ شیئر نہیں کیتیاں جاندیاں۔ لیکن توں تاں اپنے دوستاں چ وی شیئر کیتیاں۔ مینوں آئی آ تیرے دوست دی کال، داؤد دی، آئی آ تیرے دوست آصف دی کال۔ مینوں انہاں تیرے بارے چ ساریاں گلاں دسیاں کہ اس سانوں واضح تیری ویڈیو وی وکھائی ہے، تیریاں تصویراں وی وکھائیاں اور اس اک اک گل سانوں دسی ہے۔ اے توں میرے نال پیار کردا ہے؟ جس نال پیار کریوے نا، یا جیندے بارے چ اے سوچیوے کہ میں تاں اینوں اپنی عزت بنانا ہے، اس اپنی عزت نوں نا ہمیشہ سنبھال کے بندہ رکھدا ہے۔ عزت نیلام نوں کردا اس دی۔ توں میری عزت دے پلے کجھ وی نہیں چھوڑیا، احمد شیر۔ ہن میرا راہ الگ تے تیرا الگ، تیریاں توں جان تے اپنیاں میں آپ جان لیساں۔ بس تینوں میں ایہو آکھن آئی آں۔ باقی میں تھکدی آں تیرے پیار تے، تے تھکدی آں تیرے تے۔ مینوں نہ تاں تیرے پیار دی ضرورت ہے تے نہ تیری ضرورت ہے۔ توں تھکدی ہے نا، تے میں 1000 واری تھکدا۔ توں ہک واری تھک کے گئی ہے نا، میں 1000 واری تھکدا۔ سمجھ آئی ہے نا؟ تے ہن میں تینوں اپنا رنگ وکھا کے دساں گیا بھئی میرا رنگ کیہڑا ہا تے کی نہیں۔ ہن میں تیری جیہڑی ہے نا عزت، ایندی ایں نیلامی کرساں نا پورے تھیں دے وچ، سارے جہان وچ توں منہ وکھاون دے لائق تاں نہ رہسیں گئی۔ شادی تاں دور دی گل، تیرے قریب ہی کوئی نہ آمسی گیا۔ نفرت دے قابل ہو جاسیں توں۔ السلام علیکم چاچا، کی حال؟ وعلیکم السلام۔ بس آ گیا۔ ہاں چاچا، او تیرا فون کیا، میں مٹی دے اقدام۔ عباس، گل انج ہے، تینوں میں اس گلوں سدیا کہ تیرے میرے ڈنگ بہت اچھے نبھے ہن اور گزردے پئے ہن۔ میری نادیہ اچھی ہائی یا بری ہائی، او پہلے ہائی، تینوں پتہ وی ہے۔ ہن نا نادیہ بالکل انج جویں صاف شفاف۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ دیکھ لا، میں توڑ جا کے سد آیا ہاں تے نہ آیا۔ او ہن میرے پیو دا ہی توں یار نکلیا نا، پیو اس ہک فون کیتا، توں اسے لے اڈدا آیا۔ ایہہ دس مڑ، او وڈا بندہ، ہن او فون اس کیتا، مینوں سدیا سی، نہ آواں؟ چلو جی۔ اچھا میرے پتر، گل میں کردا پیا تیرے۔ ہن گل اینج ہے، کیونکہ مینوں تیرے توں اچھا بندہ ہور لبھنا ہی کوئی نہیں، تے نہ میری نظراں چ کوئی ہے۔ جے اگر تیرا دل ہووے، مجبوری نہیں، کیونکہ مجبوری تے رشتے ہوندے ہی نہیں۔ بالکل۔ میں نا اپنی دھی نادیہ دا رشتہ میں تیری جھولی چ پھیرنا۔ صرف اس گلوں کیونکہ توں ہی ہیں جیہڑا نادیہ میری دھی نوں خوش رکھ سکدا۔ اور ابو نوں میں خود آکھیا ہی اس کم واسطے، کیونکہ مینوں تہاڈے چ کجھ اچھائی نظر آئی ہے، جس وجہ توں میں ابو ہوراں دے ذمے گل لائی کہ تسی گل کرو بھائی عباس نال۔ اچھا، انج اے۔ پر مینوں انکار ہی کوئی نہیں۔ تساں اگلی واری مینوں ایہہ گل کیتی آ۔ جی ہاں۔ تے میں آکھیا بھئی تسی صرف اوہدے پہلے گل کر لو، اس توں بعد مڑ میرے نال کریا۔ ایہہ نہیں بھئی ضروری کہ میں اس کم واسطے آیا بھئی تہاڈا ساتھ دتا ہے۔ نہیں، نہیں، ایسی کوئی گل نہیں، مینوں پتہ ہے۔ توں تاں احسان جنایا ہی کدی نہیں، احسان کردا ہے، جنایا کدی نوں۔ ایہہ کسے کسے بندے دا کم ہوندا ہے۔ تے دعا ہے جے میاں، ایہہ میتھے احسان ہی سمجھ، بھاویں میں دھی وی دیندا پیا نا، میتھے تیرا احسان ہونا۔ نہیں، نہیں چاچا، کیوں انج پیا گلاں کردا؟ تے ساری زندگی میری دھی نوں خوش رکھنا ہے، کیونکہ میں نا، میں اس دا پیار پہلی واری زندگی چ ویکھیا، جیہڑا اس میرے نال کیتا، پیو نال۔ ہن سمجھ آ گئی۔ تے پیاری مینوں حد توں ودھ اگے ہی زیادہ آئی۔ تے ہن تاں مڈھوں انج وے میرے انج خوشی دی انتہا ہی کوئی۔ نہ، اوہنوں سمجھ آ گئی بھئی واقعی میرا پیو مینوں چنگے راہ تے لیندا۔ جی ہاں۔ ہن منہ تے لگی تے تاں اوہنوں پتہ لگا۔ تسی اتھوں ویکھ لو نا بھئی، اگے اسی کدی اپنے بھین بھراواں اپنے معاملے چ کدی ابو ہوراں نہ ہی بولن دتا۔ تے ہن میں ویکھ لو چپ کر کے بیٹھا تے ابو ہوری ساری گل کردے پئے تہاڈے نال۔ نہیں، نہیں، تسی وی کرو بھرا، تیرا وی حق بندا۔ تے حیدر وی میرا پتر ہے۔ نہیں، ابو ہوراں کرنی ہے، ساڈی آمین ہے۔ میں تاں صرف اتنی کرنی ہے بھئی، بھین میری دی شادی جیہڑی ہے نا، او میں دھوم دھام نال کرنی ہے۔ میں نا کوئی رولا نہیں، جویں تیرا دل کرے نا۔ جس طریقے تیرا دل آکھیا نا، تیرا پیو شادی انجے کریسی۔ اس گلوں بے فکر ہو جا۔ کوئی رولا نہیں چاچا، نہ انکاری ہاں میں۔ میں تاں اگے وی چاہندا ہاں، لیکن میں جھک کے توں گل نہ کر سکدا۔ چلو میں جنتری ویکھ کے نا، میں کوئی ڈیٹ بنا لینا تے میں تینوں فون تے دس چھوڑیساں۔ ٹھیک ہو۔ ٹھیک ہے۔ تے توں جدے جدے رشتہ دار مار جنہاں نوں توں اطلاع دیونی ہووے، او تے دے دے۔ تسی بہو ابو، میں نادیہ نوں کوئی چاہ دا آکھیا۔ ٹھیک ہے میرا پتر۔ ٹھیک ہے چاچا، میں وی جانا، چاہ دی کائی نہیں لوڑ۔ نہیں، چاہ پیتی جا، ہن او گیا جو ہے چھور۔ نہیں، چاہ دی ایڈی کائی نہیں ضرورت مینوں۔ اچھا۔ تے میں مڑ کون سواں، اپنا وی تاں لڑاونا نا۔ ہاں، چلو ٹھیک ہے، مینوں بڑی خوشی ہوئی۔ تو مینوں دس چھڈیں مڑو۔ ٹھیک ہو گیا جی، میں ضرور، ضرور جنتری ویکھ کے تینوں دس۔ ٹھیک ہو گیا چاچا۔ مہربانی جناب، مہربانی۔ شکر ہے اللہ پاک ہر دی دھی دا نصیب چنگا کرے۔ کی نیریاں ویکھن لگ گیا ہیں؟ میں تیرے ولوں تاں کوئی نہیں ویندا پیا جناب۔ تے ہور کی اے لگیا، میں اپنے راہ تے جاندا تے توں نیریاں ویکھن لگ گیا۔ توں جیہڑا چمکدا ودا ہے نا، جیہڑی گل تے چمکدا ودا ہے۔ ہاں۔ اس مشن وچ پوریاں کوئی نوں ہونا ہے، میں تینوں دس چھڈاں۔ اگلی وار مینوں کی اوتھے آکھیا جی؟ یاد ہے مینوں چنگی طرح۔ یاد ہے؟ مڑ کی پرنا لئی اے ڈولی؟ تے ہن میں پرنا کے ہی لے جانی ہے کہ میں تیرے واسطے چھڈ جانی؟ او دینہہ وی ہور ہونے جیہڑے دن توں پرنا کے لے آندی۔ پہلا بلارا میں پورا کیتی کھڑا نا۔ او توں جتنی مرضی ہے اونوں ورغلا لا، جتنا مرضی ہے اونوں ونجا لا۔ کی ونجاونا ہے؟ بوٹی جیہڑی ہے نا، دھوئیں تے ہی بجھنی ہے، ایہہ میں تینوں دس چھڈاں۔ تے دھواں اتھاں ہی۔ میں ایڈی کچی گیم نہیں کیتی ہوئی، میرے کول بڑیاں گوٹیاں نا۔ میں ہر رنگ کھیڈساں گیا، ایہہ میں تینوں دس چھڈاں۔ احمد شیر، توں جتنا وی آکھے نا بھئی میں او کر لیساں تے یوں کر لیساں۔ ونگاں اساں وی کئی نوں کر۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہو گیا۔ تیتھوں جیہڑی نہ ہوندی ہووے نا، جیہڑی توں گوٹی سٹنی، بیشک سٹ لے۔ میں دسی سہی بھئی آ ڈیٹ رکھی گئی ہے تیری شادی دی۔ ہاں، میں تینوں اچیچا فون کریساں۔ فون کریساں؟ ہاں، تینوں میں دسیساں۔ تے میں وی تینوں ایہی سنیہا دیساں بھئی ساری زندگی نا منہ تاں چا کے نہ ویکھ سکسیں۔ اگے کی کریندا رہیا؟ اگے ساری زندگی توں ایہو ہی تیرا کاروبار رہیا، ہر دی عزت خراب کرن دا۔ کسے دا سوچیا وی میں کسے دا چنگا وی سوچ لواں۔ چلو۔ لیکن ایہہ ہن متھے تیرے تے ہتھ میں دھرنا ای۔ چلو ٹھیک ہے، جے ایندی عزت رہی پورے تھیں دے، پورے علاقے، تے مڑ پرنیسیں نا۔ اس توں پہلے، اس توں پہلے ایندے ناں دے جھنڈے نہ لائے نا تے مڑ میرا ناں وی احمد شیر نہیں۔ میں نا توں جتنے لاونے نے۔ بہوں کجھ ہے میرے کول ہوندا۔ میں نا جو مرضی تیرے کول ہے۔ توں جیہڑا نہ ہوندا ساڈے نال او کر لے۔ چلو، ڈن ہو گیا۔ لیکن اس ڈولی میں آندی چ بانے۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے۔ ابو، پریشان نہ ہووو، ذلیل نہ ہووو، نہ آپ تے نہ مینوں کرو۔ اوندے کول کوئی چیز وی نہیں، او صرف جان بجھ کے بلیک میل کردا پیا ہے بھئی میں اے ویڈیو دا ناں لیساں تے انہاں نوں بلیک میل کرساں تے اے بلیک میل میرے ہتھوں ہوسن تے نادیہ میری ہوسی، لیکن میں اوندے تے تھکدی وی نہیں۔ اے دسو چاچا، تے اے کی رولا پیا کھلا؟ عباس، کوئی رولا وی نہیں، میری گل سن۔ تے وڈا سارا رولا ہے۔ او کوئی نہیں رولا یار، جیہڑا بندہ بلیک میلر ہوندا ہے نا، او یار، او کجھ نہ کجھ تاں اپنا دکھیندا ہی ہے۔ ابو، اوندے کولوں وی تاں پچھو، او کی گل کرنا چاہندا ہے؟ تے اے دس وی چاچا، جیہڑا او بندہ ہے، مینوں بار بار دھمکیاں کیوں لیندا رات؟ جس ویلے مینوں ٹکردا، دھمکیاں مینوں دیندا۔ عباس۔ اوندے کول کوئی ثبوت تاں ہے تاں ہی او دھمکیاں لیندا پیا۔ عباس، او اس بیس تے تیرے نال گل کردا ہونا تے تینوں دھمکیاں لیندا ہونا ہے، کیونکہ اس نوں پتہ ہے کہ توں ساڈے ول آندا جاندا ہے تے ابو دے نال تیری ڈھیر ساری کلوزنگ ہے۔ ہو سکدا ہے اس وجہ توں او دھمکیاں تینوں لیندا ہووے۔ عباس، گل انج ہے، مرد او ہوندا ہے جیہڑا میدان وچ آ کے سینہ تان جاوے۔ ہن میری گل سن، او دھمکیاں لیندا پیا ہے نا۔ اچھا، او تیری گل ٹھیک ہے، لیکن اے بھئی جویں ہن تسی آئے تے ٹوٹیاں دی گل کردے پئے آ، تے جے او ٹوٹے لیک کر چھڈے تے میرے خاندان وچ کی عزت رہ جاسی یا میرا کی بنسی گیا؟ ٹھیک ہے، صحیح آہندا پیا۔ ہن نا ابو، اس دا حل اساں تریاں جنیاں کر لینے آں۔ اگر عباس غصہ نہ کرے تے تینوں اک گل کراں۔ ہاں، دس۔ اگر اسی تروے اک مٹھ ہو جاویے نا، تے اس دا حل تے احمد شیر دا علاج اسی کر سکدے آں۔ تے باقی ایہہ ہے کہ میں جو وی آموں، جیسی وی آموں، ٹھیک ہے، اس دا تینوں وی پتہ ہے، میرے گھر دیاں نوں وی پتہ ہے۔ باقی ہن میرا اس ٹائم اس بندے دے نال کوئی لینا دینا نہیں، کوئی کجھ نہیں، بلکہ اس ابو نوں فون کیتا تے میں خود جا کے اوندے گھر وڑ کے اوندی بے عزتی کر کے آئی ہاں تے اونوں میں آکھ کے آئی ہاں بھئی جو میں لوگاں دے منہ چوں تیرے واسطے سندی آموں نا، توں اس نالوں وی ڈھیر گھٹیا نکلیا ہے۔ تے میرے ولوں تسی پریشان نہ ہووو، باقی اس دا حل ایندا کرساں ہے۔ باقی عباس، بھئی او زندگی اچ یاد رکھسی۔ گل سن، اس کتے دا حل تاں ہن میں جاننا۔ تے نالے ویسے وی ابو، گل تاں نہیں ٹوکنی چاہیدی۔ عباس، میرا رشتہ ابو تیری جھولی اچ پا چھڈیا ہے۔ جے اگر پنڈ چھڈ کے ہن نسے نا، نہیں، اگر نسنا چاہنا ہے، ڈھیر ساری نسنا چاہنا ہے تو عباس ہن نس جا۔ میں ساری ذمہ واری آپ چا لینا۔ نہیں چاچا، انج میں ہن نہیں چھڈدا، کیونکہ جے ہن میں چھڈ دیواں نا، تے اگے نالوں تیری عزت خراب ہوسی۔ تے نالے ویسے وی جدوں میں تیری منگیتر نہ موں یا جدوں ابو میرا رشتہ تینوں نہ دتا، تو اودوں میری اتنی حفاظت یا اتنا ساڈی عزت دا خیال رکھدا ہے، تے ہن تاں میں تیری عزت ہاں، تے تو اپنی عزت دا خیال رکھنا ہے۔ تے پچھے آ، میں ہک گل واسطے تیرے اگے ہتھ جوڑی کھلوتی ہاں عباس، میں اچھی ہاں، بری ہاں، جیسی وی ہاں، کل نوں مینوں اس چیز دا وی طعنہ تو نہیں دینا۔ تے رہ گیا احمد شیر، تے میں احمد شیر دے نک اچ ایں دی مہار گھتساں، ایں دی مہار گھتساں، تے پچھلی زندگی او اٹھ کے ٹرن they قابل نہ رہسی۔ جے اگر او وی اے تاں ہو سکدا ہے کہ تسی دوویں مل کے میرا ساتھ دیو۔ اوہی گل تاں میں کردا پیا۔ میرے ہتھ دے وچ ہتھ رلاؤ۔ میرے پتر، اسی تیرے نال ہاں۔ چل چاچا، اس احمد شیر نال نا ترے رل کے مکنا۔ چلو، ہن اسی اک مٹھ ہو گئے ہاں ابو، عباس وی ساڈے نال ہے، تے انشاءاللہ تعالیٰ اے آن والے وقت وچ صرف نا پچھتاسی، تے باقی پچھتاوے توں علاوہ ایندے کول کوئی چیز نہ رہسی۔ تے ابو، اج تے میرے نال انج پیا کردا ہے۔ میں چاہندی ہاں اینوں ایندا سبق دیویے بھئی اے پچھلی زندگی کسے ہور دی دھی بہن نال انج نہ کرے جویں میرے نال کردا پیا۔ بالکل ٹھیک ہے۔